نا، تھوڑا پا لینا ہے نا۔ او چاچا پسینو پسین ہویا جی، ویکھو۔ آ مڑ اپنے اولاکھ وچ آ جا کر۔ الا کیوں چاچا؟ الا کیوں چاچا، اوہنوں لیاویے؟ ہاں، اوہنوں لیاویے۔ سانوں لے آؤندے تے اوہنوں وی لیا لیا کر اپنے مڑے نوں وی۔ الا۔ اوہنوں ولاگ وچ لیا لیا کر، اوہنوں آکھیا کر چل۔ اچھا، لو جی، چاچو جان آکھدے نیں مڑے اپنے نوں ولاگ وچ لیاوا کر۔ چلو چاچا جی، لے آؤنے آں جے آکھدے او تے۔ مڑے نوں وی لیا لیا کر۔ تے تسی ساریاں ویکھ کے ماشاءاللہ ضرور بولنا، صحیح اے؟ ہاں چاچا، لے آویے فیر؟ ہاں، لے آ۔ پکی گل اے؟ پکی گل اے۔ لے آویے؟ او لے آ یار۔ او میں دینا چاچا، رہن دے۔ او بلاوے یاد شو تینوں، او آکھیا تاں من نہیں لیاندے۔ او چاچا رہن دے، میں اج تک نہیں آندا۔ تے لے آ، کوئی نہیں، خیر ہی اے، کی ہون لگا؟ الا لے ہی آویے۔ میں تے کوٹھے تے آندا اے۔ اچھا۔ میں کہیا ولاگ وچ نوں لیاونے۔ اے لو جی، چاچو جان ضد کر رہے نیں۔ 1، 2، 3۔ ہن تہانوں وہانے آں، ماشاءاللہ سارے بولیو۔ ہاں چاچا۔ اچھا، سبزیاں دا کی کوئی ریٹ جے؟ تسی اج مینوں دسو ہاں سرکار، ادھر آؤ، پیاز دا کی ریٹ چل رہیا؟ پیاز ماشاءاللہ 200 دا 5 کلو پیاز، 40 روپے۔ اے لو جی، ماشاءاللہ سوہنا پیاز اے تے 200 دا 5 کلو۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ آلو دا کی ریٹ اے؟ منہ اڈو، منہ اڈو، منہ اڈو چاچا، او چاچا منہ اڈنا۔ چاچا، چاچا منہ اڈ نا۔ توں وی روزانہ مٹھیائی۔ جو کہ تسی تاں کھڑے ہو نکے ناں نہ لکھن، ہیں؟ تاں کھڑے جے ایتھے وے، او کوئی کئیاں دا جیہڑا جے نا۔ اچھا۔ تہانوں مزے دی گل سناواں وے۔ اچھا۔ کئیاں نوں جیہدے نال لو ہویا ہووے، اوہدے ناں دا پہلا سپیلنگ لکھدے جے۔ انج ہی گل، انج ہی گل۔ میں تاں واسطے کھڑے آں، لو لو والیاں نوں پراں ہی۔ صحیح ہو گیا۔ السلام علیکم۔ ہاں جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک ہاں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم صبح 7:30 دا وج گیا، پٹھے لین گئے، پٹھے شٹھے لیا کے حویلی پہنچے آں کہ ہتھ منہ دھو کے کپڑے شپڑے چینج کیتے نیں۔ میں کہیا ولاگ ہی شروع کر دینے آں، نال تہانوں دسنے آں اج دا دن ساڈا کس طرح لگدا، کیہڑا کیہڑا کم کرنے آں۔ ویڈیو پوری ویکھیو، چینل ساڈا سبسکرائب کر لو کہ اسے آون والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ اور چاچو جان وی ہتھ منہ دھو رہے نیں۔ چاچا لیٹ ہی ہو گیا، چاچا ہن پہنچیا کھوتی لے کے، چاچا پچھے بیٹھا رہندا جا کے۔ او بیٹھا رہنا میں جا کے، میں پٹھے ہن لے کے آیا، بیٹھا رہنا جا کے۔ ہلا۔ ہاں جی، اور ادھر شبیر صاحب بیٹھے نیں۔ شبیر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہو؟ خیر ہو؟ ٹھیک ٹھاک۔ شبیر جناب بالکل ویہلا بیٹھے آ، کوئی کم کاج نہیں ایہدے کولے۔ تے شبیر جناب بالکل ویہلا، شبیر دا دل کردا نہیں دیہاڑی لان تے، تے ویلو چٹا سوٹ لایا سو، تے اونج پیا دا کم کونی، 2000 دیو۔ او شبیر، ٹائم 8 وج گئے نیں، کم تے کیوں نہیں گیا؟ کم تے چلے آں۔ کتھے چلنا کم تے؟ کم نا پتہ کرنا ہے۔ ہاں، پتہ کرنا ہی ہے۔ پتہ کرنا۔ او نا، کم ہے ہی کونی، لبھدے ہی کونی پئے نا۔ کم لبھے دا۔ اونج کم کوس ہو گیا توں۔ ہیں؟ کم چلے آں۔ او کتھے چلاں؟ آکھیا کم کوس ہو گیا توں۔ کم پتہ کرنا۔ ہیں؟ کم نا پتہ کرنا۔ ہلا۔ ہاں جی، ادھر جناب بکرا ساڈا گتاوا کھا رہیا، گتاوا ایہدے اگے کیتا ہن۔ میں کہیا گتاوا کھاں اک سوہنا جیہا کر کے۔ ہن چلنے آں ڈنگے شہر، اوتھے سانوں نادرا کم ہے، نادرا والا کم جا کے مکانے آں۔ بائی زراعت والیاں کول جانا، اوتھوں کوئی دوائی لے کے آونی، لاب کڈھنی، انہاں نوں آکھنا جناب لاب ڈاڈھی ہو جاندی ہے، کوئی دوائی دیو، لاب پولی رہوے تے نالے لاب تھلے لود وی نہ جمے۔ ہن چلنے آں ڈنگے، اوتھے پہلے نادرا جانے آں، بائی زراعت والیاں کول کوئی دوائی لے کے آونے آں۔ اے لو جی، گھر پہنچے آں۔ کل بھیں پیا ہے منجی دا، تے ہن ایہدا پانی کڈھ چھڈنے آں، کیونکہ کل اسی ایہہ گڈنی ہے، تے پانی ہن کڈھنا تے تاں کل تک بھیں انگرے دا۔ ہاں چاچا جی، او نا پانی کڈھیے وچوں۔ کڈھ لے جا کے، میرے کول نہیں یار۔ میرے کول نہیں، تسی گڈی بہہ لگے ہو۔ ہاں، میں گڈی بہہ، توں کڈھ لے۔ چلو نا، کڈھی آؤ کے۔ نہ، میرے کول نہیں۔ او چاچا ادھر آ کے ہونی ہے کرما 4 من توں پیلے نیں۔ اے ویکھیا جی، ڈھڈ نکلے۔ کم کر، 4 من توں نہیں پیلے۔ میں چاچا نہیں پیلے آں۔ پٹھے لے کے آیا ہوں۔ چلو ٹرو نا، ادھر آؤ نا، لپو۔ اے ادھروں پرلے پل چکو، باہر کڈھیے، پانی کڈھیے ایہدے چوں۔ میرے کول چکیندا ہے، میرے کول نہیں چکیندا۔ توں کڈھیے۔ اے چلو۔ او ویکھیں، رڑھ جائے دے۔ جان دے، جان دے، جان دے چاچا، ہو گئے۔ ہو گئے۔ جان دے، اے منجی پیا روڑ میں۔ او چاچا، جان دے نا، تھلے ہتھ مار، فیر تھلوں منجی اٹھدی آ۔ جان دے۔ الٹا سو نا تھلے۔ اے لو جی، سانگ کے پانی آ تے نکل جانا ہن۔ الٹاواں سو۔ آرام نال چکو، آرام نال، پولا جیہا۔ انج۔ چکو، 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 پولو، پولو۔ شاباش۔ ہو جا۔ چکو، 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 پولو، پولو۔ مشک چھڈی اے ایہنے۔ چکو، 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 چاچا جی، چکو۔ چکو، چکو۔ ایہہ کیہڑی آپاں زمین باہر لے جا کے کل نوں لاب پیڈی ہو جانی اے، کل نوں پٹینی کوئی نئیں۔ توں آکھنا پٹیندی اے، راتی پیا کہنا پٹیندی اے۔ اچھا، چلو چاچا، پولی رکھاں دے ایتکی۔ پولی رکھاں دے ایتکی، پٹنی آپوں ای ایتکی وٹیاں دا۔ پل لکڑیاں دے دے کے تھلے اتے پٹدے رہے آں۔ کوئی نئیں مسئلہ چاچا ساڈا جی، ہیری میری پٹ لیندا طاقت وچ۔ چکو، چکو، پولا، پولا۔ بہہ کے جا کے پٹ تے اوتھے بہہ کے پٹ۔ چلو پراں کرو۔ کھلو جا۔ چکو، فرق اے، کی ہویا جے؟ سانبھ کے پانی نچوڑ لے کری۔ اے چاچے دا منہ سوہا لال ہو گیا۔ کی ہو گئی چاچا؟ چاچا، کی ہو گئی؟ ہیں؟ ٹب چکیا، ہور کی ہویا اے؟ لا بیٹھے آں۔ ٹب چکے کہ فوجیاں والا ٹینک چکیا توں؟ ٹینک چکے آ۔ ٹینک چکیندا اے۔ اے لو جی، میں چادر لے آندی اے تے پانی ای نئیں پیا مکدا۔ چاچے کھوہ چ لایا، ویکھیا جے کھوہ جنا پانی کڈھی آندا۔ چاچا، مکا نئیں پانی؟ نہ، تھوڑا پا دینا اے نا۔ او چاچا پسینو پسین ہویا جی، ویکھو۔ آ مڑ اپنے ولاگ وچ لیا جا کر۔ الا کیوں چاچا؟ الا کیوں چاچا، اوہنوں لیاویے؟ ہاں، اوہنوں لیاویے۔ سانوں لے آؤنا تے اوہنوں وی لیا جا کر اپنے مڑے نوں وی۔ الا۔ اوہنوں ولاگ وچ لیا جا کر، اوہنوں آکھیا کر چل۔ اچھا، لو جی، چاچو جان آکھدے نیں مڑے اپنے نوں ولاگ وچ لیاوا کر۔ چلو چاچا جی، لے آونے آں جے آکھدے او تے۔ مڑے نوں وی لیا جا کر ولاگ وچ۔ اوہنوں اندر سوالے آ جا کے۔ اے لو جی، پانی مک گیا تے پانے آں۔ تے چاچو جان اینوں چکو پرلے پلوں، کپڑا پا لیا سی۔ اے زور دا۔ بسم اللہ دی برکت۔ چکو، چکو، ایں پچھوں چکو۔ چک لو تاں سرکار۔ چک لو، آرام نال، آرام نال، آرام نال، آرام نال سرکار، بالکل آرام نال۔ چلو، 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 چک لو، چک لو، چک لو، چک لو۔ ادھر آ کے سانبھ کے کڈھو وچوں، ویکھیا جے نا۔ اے ویکھ لیا۔ اے ویکھ۔ اے ویکھ۔ الا ویکھ لیا، چلو صحیح اے۔ اے ویکھ۔ او چاچا ویکھ لیا، ہن کے سر میرے چ مارنا جے؟ نئیں نکلنا، تھلے رکھو، کڈھ لو۔ لو جی، چاچو جان پئے آکھدے نیں توں اپنے مڑے نوں ولاگ وچ نئیں لیاوندا، بھج بھج کے مینوں لیاونا، توں اپنے مڑے نوں ولاگ وچ لیا۔ جناب، جدوں دا میرا بیٹا ہویا، میں اج تک ولاگ وچ نئیں آندا اے، تے اج پہلے دن میں ولاگ وچ اوہنوں لیاون لگا، تے تسی ساریاں ویکھ کے ماشاءاللہ ضرور بولنا، صحیح اے۔ ہاں چاچا، لے آویے فیر؟ ہاں، لے آ۔ پکی گل اے؟ پکی گل اے۔ لے آویے؟ او لے آ یار۔ او میں دینا چاچا، رہن دے۔ او بلاوے یاد شو تینوں، او آکھیا تاں مینوں نئیں لیاندے۔ او چاچا رہن دے، میں اج تک نئیں آندا اے۔ تے لے آ، کوئی نئیں گل، خیر ای اے، کی ہون لگا؟ الا لے ای آویے۔ میں تے کوٹھے تے آندا اے۔ اچھا۔ میں کہیا ولاگ وچ اینوں لیاونا اے۔ اے لو جی، چاچو جان ضد کر رہے نیں۔ 1، 2، 3۔ ہن تہانوں وکھانے آں، ماشاءاللہ سارے بولیو۔ ہاں چاچا۔ ہائے، السلام علیکم، یان احمد ناں اے دا، یان احمد۔ یان۔ ہاں، یان۔ یان احمد۔ ہاں جی، اے جناب میرا بیٹا اے۔ ولاگ وچ آئے اے۔ ہائے۔ کوئی نہ، چاچو جان نے ولاگ وچ لیندا اے۔ ہائے۔ او جانی اوئے۔ ہائے، او جانی اوئے۔ چا۔ جانی اوئے، جا۔ او جانی اوئے۔ اے ساڈا جانی۔ تاں ماشاءاللہ 3.5 مہینیاں دا ہو گیا اے تے بارہ ٹھیک پاڈرا ای ہو گیا اے۔ او جانی۔ او جانی۔ او جانی۔ جان احمد۔ او جانی۔ او جانی۔ او جانی۔ ہاں جی، ستے اٹھیا تے اوہناں نوں کوئی ہوش نئیں۔ او کہندا کدھر لے آندا نیں مینوں کوٹھے تے؟ ستے آ میں بیڈ تے آ تے کوٹھے اتے لے آندے آ نیں۔ او جانی، آ سارا قصور تیرے دادے دا اے۔ پر تیرے دادے آکھیا ادھر آ، مڑے نوں ولاگ ای لیاویے۔ میں کہیا ادھر آ۔ پریشان ہوئے آ ہن۔ اوئے جانی اوئے۔ او جانی۔ او جانی اوئے۔ جانی اوئے۔ او جانی اوئے۔ جانی اوئے۔ چل ہس پے کے ہن یار، تینوں اسی دو بندے ہسانے آں، پر توں اپنے موڈ وچ وڑے ایں۔ جانی۔ واہ جانی۔ او جانی۔ ہسیں، ہسیں ماڑا جیہا۔ ایہہ ستے اٹھیا نا۔ چھڈو، صدر کرو۔ جانی۔ او ہوش اے۔ او ہوش اے جانی۔ چاچا تھلے لے جاؤ، گرمی بڑی جی، اتے سیک بہت زیادہ اے۔ لو جی، ماشاءاللہ بیٹا تہانوں وکھایا، ہن اسی چلنے آں ڈنگے، جیہڑے دو تن کم ہے نیں اوہ مکانے آں۔ اے لو جی، میاں بلال صاحب بیٹھے نیں ویہلے۔ ہاں جی میاں صاحب، کے حال اے؟ ٹھیک ہو؟ ہاں جی، سناؤ، کدھر سیراں کر رہے ہو؟ سبزی لے کے آئے ہو؟ بس۔ اچھا، سبزیاں دا کے کوئی ریٹ جے؟ تسی اج مینوں دسو ہاں سرکار، ادھر آؤ، پیاز دا کے ریٹ چل رہیا؟ پیاز ماشاءاللہ 200 دا 5 کلو پیاز، 40 روپے۔ اے لو جی، ماشاءاللہ سوہنا پیاز اے تے 200 دا 5 کلو۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ آلو دا کے ریٹ اے؟ 300 دا 5 کلو پیاز۔ آلو تے انج ہی اے، خراب ہی رکھیا جے۔ اوہ چا جاندے نیں خراب ہی۔ اچھا۔ اچھا جناب، میں لینا اے دھنیا، 10 روپے دا دھنیا دیو مینوں۔ پورے 10 روپے دا؟ پورے 10 روپے دا، گھٹ ودھ نہیں کرنا، صحیح اے۔ اوہ نا، میں ایویں تہاڈے کول ریٹ کوئی پچھیے۔ اوہ نا، میاں ہوری آکھدے نیں، توں ریٹ نہ پچھ تے چپ کر کے دھنیا لے جا، ریٹ نہ میرے کول پچھ۔ میں چلو مینوں دھنیا دیو، میں گھر ٹر جانا۔ ویڈیو دے چکر وچ میں چوکھا دے چھڑیا، میں کہیا چلو۔ اچھا۔ اے لو جی، ہن اسی چلنے آں نادرا دفتر، ساڈے نال آئے نیں میاں مستنصر صاحب۔ جی۔ آ جاؤ، آ جاؤ سرکار، واہنا بنیا کہ کونی؟ ہے، واہنا بنیا کہ کونی؟ کی ہویا؟ واہنا کونی بنیا۔ اچھا، کم مک گیا؟ ہاں۔ اچھا، کم مک گیا، سام کے مک گیا؟ کم فنش، ہن رولے۔ اچھا، چلے تسی۔ ہاں جی، ہور جناب میاں احسان صاحب کھڑے نیں راہ چ، آہندے نیں ملنا اے تہانوں، ویڈیو بنوانی اے۔ ہاں جناب، حکم کرو، حکم کرو، حکم کرو، سناؤ۔ گجرات تک چلے؟ نہیں، ڈنگے تک جانا اے۔ نہیں، سیریس بندہ۔ ہاں، قسمے ڈنگے چلے، نادرا تک جانا اے۔ بندے نوں ملنا سی یار کوئی۔ کتھے گجرات؟ ہاں جی، مل لاندے، جس ٹائم آکھیا جناب مل۔ ہن انہاں سوڑ چاڑھی اے تے ویکھ۔ نہیں، ہن تے نہیں، اسی جانا نادرا دفتر، اوتھوں اک فارم لینا اے۔ ضروری جے بڑا، قسم اے، اودھر چلے آں ڈنگے۔ ہاں۔ اوہدے بعد فیر کتھے جانا اے؟ ہاں جی، اوہدے بعد ویکھاں دے جدھر ہو گیا موڈ۔ ہاں، جدھر آکھیا جے لگے چلاں دے۔ او میں گجرات جانا اے۔ ایہہ سواری ڈنگے دی۔ او میاں صاحب۔ ہاں جی، میاں احسان کی آکھدا پیا؟ آہندا بندہ کسے نوں ملنا گجرات۔ نہیں توں اج میاں احسان پیا آہندا کسے بندے نوں ملنا گجرات۔ اللہ لے جی۔ میں اوہ مڑے تیار ہوئے نیں، گڈی کڈھن لیا اے۔ میں کہیا کھلو جا۔ میں کہیا میں تے جو بن جے۔ اے لو جی، اسی ڈنگے اپنا نادرا دفتر۔ ہن اتھے چلنے آں، جا کے ٹوکن لینے آں تے اپنا کم کرنے آں۔ تے مستنصر صاحب باہر سگریٹ پی رہے نیں، ویکھیا جے آکڑ کے۔ ہاں تے اچھی میں چلاں فیر۔ اے لو جی، 104 میرا نمبر اے۔ ٹوکن نہیں جی، ایہہ پرچی اے، پرچی دے کے ٹوکن لینا پیندا اے۔ ٹوکن لینے واسطے وی سانوں پہلے پرچی دینی اے تے تاں سانوں ٹوکن لبھنا اے۔ ایندے حالات بنے نیں اتھے۔ لو جی، نادرا توں ہو کے اسی گھر پہنچے آں، گڈی شڈی گراج کھلوائی، ہن چلنے آں حویلی، جا کے چاچے دی کیر لینے آں، چاچا پٹھے شٹھے پا رہیا کہ نہیں۔ ہن اپنی پہلے وردی چینج کرنے آں، فیر حویلی چلنے آں۔ لو جی، وردی چینج کر لئی اے، باوے ہوراں نال لا لیا تے چاچے واسطے چاہ لے لئی اے۔ میں کہیا چلیے حویلی تے شاہ نال وی چاہ پینی پینی جے۔ شاہ جی، پی کے آئے ہو؟ اللہ، فیر تے بڑی گل ہو گئی اے۔ اے لو جی، اگے میاں اختر صاحب کھڑے نیں، ایہہ اوہ کھڑے نیں۔ ہاں جی، ہور ایس پلے مستری لگے نیں، کوٹھی دا کم مکمل ہو گیا تقریباً۔ کون؟ ٹوپی والا۔ اللہ، ٹوپی والا؟ اللہ، کیوں، کے کردا اے؟ ماردا۔ اللہ، ماردا ای رہندا یار۔ اوہ سندا ای کونی یار۔ اے لو جی، میاں اختر صاحب اگے کھڑے نیں، انہاں دا کوئی انٹرویو لینے آں۔ ہاں جی، انہاں نوں آکھنے آں مجھ دے چھوڑو، ویکھیو کی آکھدا، میری مجھ اینا مکھن کڈھدی اے تے انج کردی اے۔ ہاں میاں صاحب، کے صلاح کیتی مجھ دی؟ میں توں تے نا زہر بات اے، مجھ انج زہر بات اے، چگدیاں تے۔ ہیں؟ نہ، چگدیاں تے کونی انج۔ ہاں تے فیر ہن ٹھیک ہو گئی ماشاءاللہ۔ اچھا، پتہ نہیں تہاڈا مڑا پیا زہر بات اے۔ زہر بات آ، ٹھیک ہو گیا اب۔ ایہہ گٹ نہیں۔ اللہ، کنا کو دودھ دے چھڈدی اے؟ ہاں؟ ہاں، کنا دودھ دیندی اے؟ تے نا صحیح گل کری۔ اچھا، آ۔ 5 کلو اے۔ اللہ، 5-6 کلو دودھ اے۔ مکھن کڈھدی اے، مکھن ول کڈھے دی؟ آ مکھن چنگا کڈھ۔ آہو، مکھن کھاندے تاں ہی ماس شاس چڑھیا، ویکھیا جے؟ ماس چڑھیا جے نا؟ اے مکھن کڈھدی اے۔ اللہ، کیہڑی؟ اچھا، پرلی او۔ چلو، سووے دی تاں پتہ لگے نا۔ سامنے سونا۔ ہلو۔ ہاں۔ چلو۔ اچھا، چلو۔ او بابا جی، کھلو جاؤ سرکار، کی ہو گیا جے؟ ادھر آؤ نا سرکار، ایہہ ڈبے چ کی پایا جے؟ ہیں؟ او کی پایا جے سرکار؟ چاچے دیاں خاطراں کردے ہو پئے؟ پتہ نہیں کی جے۔ کی آ تے؟ او مٹھیائی۔ او مٹھیائیاں کھاندے او سرکار۔ ہاں، مٹھیائیاں کتھوں لے کے آئے ہیں؟ ہیں، پتہ نہیں، تسیں آندی سرکار، تسیں ڈبہ لبھیا۔ نہیں سرکار، میں کتھے آندی؟ اے لو جی، حویلی پہنچے آں کہ بجلی کونی، پٹھے جے کترن والے نیں۔ تے ہن ایہہ سوچیا گتاوا ہی کر چھڑیے نیں اگے۔ ہاں جی، ہور ویہڑا ساڈا قربانی والا، ایہنوں وی کتے نوانا اے۔ ایہہ وی جدوں دا آندے شودے نوایا کونی اجے تک۔ اے لو جی، ہن گتاوا کرنے آں مجھاں دے۔ اے لو، بھو پانے آں، پہلے میرے دل آنڈے چیک کر لئیے۔ ہن آنڈے کوئی لاہ لیندا، کوئی سمجھ نہیں آندی کون لاہندا۔ اوہ سچ بجلی کونی ہے۔ آ پچھوں آوازاں ماریا، کدھر چلنا؟ شاباش۔ اے لو جی، آنڈے تے پئے نیں اج، تے پئے تھوڑے ترے ہی نیں میرے خیال نال۔ اے لو ترے آنڈے، ہور کونی تھلے۔ اے لو جی، ترے آنڈے لبھ گئے نیں۔ اے شاباش۔ لو جی، ڈنگراں کے بھو شو پا کے گتاوا کر چھڑیا اے تے مجھاں بنھ چھڑیاں نیں تے گتاوا نہیں کھا رہیاں، آہدیاں نیں پٹھے کھانے نیں۔ او کھا لو بھو۔ اجے ماڑا ماڑا ہی ڈڑیاں نیں کھان۔ ہاں جی، ایہہ وی کونی کھا رہیاں ہن تے ایہہ دو کھاندیاں نیں پئی ماڑا چنگا۔ دوسریاں آہدیاں نیں پٹھے کترو تے پٹھے پاؤ ساڈے اگے۔ ہاں جی، اوہ چاچے دی کتے باہر نکل گئے نیں۔ بس، بس، بس۔ ہاں جی نا، بکرا جناب بڑا ہی ساؤ بکرا ہے۔ اے لو جی، چاچو جان پہنچے نیں۔ چاچا کدھر گئے ہیں؟ میں ایتھے ہی آں۔ آ مٹھیائی والے ڈبے نوں ہتھ ماردے او بھج کے۔ ہیں؟ کھلو تے جا نا چاچا، چیک تے کر، منہ اڈ۔ منہ اڈ نا یار، کی ہو گئی؟ منہ اڈ یار، جھکنا کیوں ہے چاچا؟ آئی نا چاچے نوں کوئی شک ہے، کاہدا شک جے؟ اوہ دیندا ہے نہیں۔ چاچے نوں جناب سچا شک ہے، چاچے نوں پتہ میرے نال انج ہونا ہے۔ کیا مزہ آیا۔ اک منٹ چاچا، میں تینوں کھوانا، آکھیا تے ہے، جد میں کھوانا تے جد میں کھوانا۔ کیہڑا کھانا جے دسو؟ او کھلو چاچا یار، میں کھوانا، بھو نال لا چھڑیا جے، لو۔ او چاچا، منہ اڈ فل۔ ہائے۔ منہ اڈو، او منہ اڈو، او منہ اڈو چاچا، او چاچا منہ اڈ نا۔ چاچا، چاچا منہ اڈ نا۔ توں وی روزانہ مٹھیائی۔ مزہ آیا؟ ہاں، کنا کو ہویا؟ چوکھا کہ تھوڑا؟ ایہہ کی کیتا ای؟ تسی وی روز آہدے او مٹھیائی لے کے آویں، جدوں میں شہر جانا آہدے نیں مٹھیائی لے کے آویں۔ السلام علیکم، کی حال ہے جناب؟ ٹھیک ہو؟ سناؤ۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ لو جناب۔ مبارکاں، مبارکاں، مبارکاں جی، کس چیز دی؟ اچھا، کاہدیاں مبارکاں دے رہے، پہلے دسو۔ جس واسطے، جس خوشی دی مٹھیائی، اوہدیاں مبارکاں۔ ایہہ میرا کیا کیتا پیا وے؟ او تہاڈے نال تے محبت۔ اسی جناب، ایہہ چاچو جان دی نا منگنی کیتی ہے نویں۔ ماشاءاللہ، بشیر صاحب دوبارہ۔ ڈھڈ کڈا بھریا تے۔ ٹھیک ہو گیا۔ اے لو جی، سائیں صاحب مٹھیائی کھا لئیے۔ اے لو جی، ایہہ شہزاد صاحب کھڑے نیں، کوٹھی دے سپرنٹنڈنٹ ایہہ ہی نیں۔ تے اس کوٹھی دا جنا کم کرا رہے نیں، ایہہ ہی کرا رہے نیں بھائی جان۔ کی حال ہے جناب؟ ٹھیک ہو؟ سناؤ، کے چیک کر رہے ہو سرکار؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ ہور وی صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی ہاں، ٹھیک ٹھاک، اللہ دا کرم ہے۔ ایہہ کم چیک کیتا جے، پٹھان پلستر کر کے ہن چھٹی کر گئے نیں۔ آہو، اگے لگے، میں ویکھیا اگے میں لنگھاں کول لگے کم کرن۔ ایہہ ویکھنے تکنے آں پئے تاراں سدھیاں لائیاں نیں کہ ڈنگیاں لائیاں نیں۔ اچھا، تے کی سمجھدے ہو، کیسا کم ہویا ہے؟ ایہہ سانوں تے ٹھیک ہی لگ رہیا ہے۔ نہیں، ٹھیک ہی کیتا نیں۔ اچھا۔ تے اگوں نکے نکے نیں جیہڑے، اوہ اتے اپنا ناں لکھدے نیں۔ صحیح ہے، تے حق بندا نا نکیاں دا۔ اوہ میں تاں اسماعیل تے اسرائیل۔ کیونکہ تسی تاں کھڑے ہو نکے ناں نہ لکھن، ہیں؟ تاں کھڑے جے ایتھے وے، اوہ کوئی کئیاں دا جیہڑا جے نا، اچھا۔ تہانوں مزے دی گل سناواں بھائی۔ اچھا۔ کئیاں نوں جیہدے نال لو ہویا ہووے، اوہدے ناں دا پہلا سپیلنگ لکھدے جے۔ انج ای گل، انج ای گل۔ میں تاں واسطے کھڑے آں، لو لو والیاں نوں پراں ای۔ سچ کھڑے ہو عاشقاں واسطے، عاشق نہ ادھر آون، ہیں؟ جا۔ ٹھیک ہو گیا۔ او کوئی ایس پا جے دا جے، کوئی سرکار کے پا جے دا، کوئی جی پا جے دا۔ صحیح ہو گیا۔ ہاں جی حافظ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او اس واسطے میں ہے۔ اچھا، چلو، چلو۔ صحیح ہو گیا، عاشقاں دا جھٹ کو دھیان رکھاں میں۔ جھٹ کو دھیان رکھیے نے۔ ہاں۔ چلو، اینا تے کونی کم، گھنٹے دا کم ہے، گھنٹے بعد سک جے دا۔ ہاں، جھٹ کو شام تاڑی ہے وڈے ویلے۔ ٹھیک ہو گیا۔ ہور سناؤ، کنا کو کم رہ گیا کوٹھی دا؟ بس نیڑے لگ گیا جی۔ اچھا، کنے کو مہینے لگن دے ہن؟ ایہہ تقریباً بادشاہ امید تے ہے مہینے تاڑی پلستر والا مک جائے گا۔ اگوں ہور بتھیرا نا کم ہے، صرف پلستر دا ہے نہیں نا، اگوں بتھیرا کم ہے۔ چلو ٹھیک ہے جناب، مہربانی، بہت شکریہ، تسی جناب ٹائم دتا ہے۔ لو جی، اسی گھر اپڑ آئے آں، طوفان وی چڑھ آیا، ویکھو نھیری نھیری ہو گئی ہے چونہہ پلے۔ ہاں جی، ایہہ ویکھو کس طرح طوفان چڑھیا۔ ایہہ چیک کرو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ چنگا بھلا طوفان آیا ہے۔ اسی ہن تھلے چلنے آں، جا کے نہانے دھونے آں، کپڑے چینج کرنے آں تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو، دعا یاد رکھیو۔